بابا حیات بھٹی، اوہناں دا دوہڑا، کہندے نیں کہ دلا بھل ونج گزریاں ویلیاں نوں، اوہ شاعر نہ رہے، فنکار نہ رہے۔ واہ واہ۔ اوہ زلف سیاہ دے کنڈل تے ہیرے موتی دے چمکار نہ رہے۔ کوئی بلبل کوئل کوک دی نہیں، اوہ باغ نہ رہے، گلزار نہ رہے۔ تقدیر حیات مرا گھتیا اے، پہلے بخت نہ رہے، وت یار نہ رہے۔ قاسم دا لکھیا ہویا دوہڑا ہے کہ مینوں ہری ہوئی سیت دی مسجد وچ دکھاں جدن امام بنایا۔ واہ واہ، جیو، جیو۔ مینوں ہری ہوئی سیت دی مسجد وچ دکھاں جدن امام بنایا، میں سنگت دی گڈھ نوں پکیاں کر کے میں ہر لگدا ازمایا۔ تے پڑھ قاسم فرض غریبی دے، پچھاں جدن سلام بھنوایا، خالی سنگت دی صف تے ٹوپیاں دسیاں، ہک سجن وی نظر نہ آیا۔ قاسم کاڑوآلہ شعر لکھدا ہے کہ میری اکھ اچوں پھٹ گئیاں سنگتاں دے، اجے نقش نگار کھڑوتے نیں۔ او جتھے وس کے جھوکاں اجڑ گئیاں، اوتھے کجھ آثار کھڑوتے نیں۔ تے کئی قاسم لد گئے صدیاں توں۔ واہ واہ۔ او کئی سجن تیار کھڑوتے نیں، انج لگدا اے جگ توں ٹر گیاں دے میرے اندر مزار کھڑوتے نیں۔ جیو۔ عاقب صاحب لکھدا ہے کہ کچی جھگی اچ رہن پسند کیتا ہے، متاں سوچ میری شاہ زور ہووے۔ نہ کوئی ان پھر دا حسد کرے، نہ کہیں زردار نوں کھور ہووے۔ جیو۔ تے کیہڑے بشر دا عاقب دل نہیں آہندا، واہ واہ، جو نت خوشیاں دی گنگور ہووے، پر اٹاں سونے دیاں لائیاں کس لیکھے، جدا تھار دا سائیں کوئی ہور ہووے۔ عاقب 97 لکھدا ہے کہ جدوں عاقب ٹیک توں دے نہیں سکدا، سکی دھیر نوں میں کی کرنا ہے؟ رکھ اپنے کول دلاسیاں دی جاگیر نوں میں کی کرنا ہے؟ واہ واہ۔ تے میرے خواب رقیب دے حق وچ نیں، او تعبیر نوں میں کی کرنا ہے؟ جد رہی نہ سانجھ تے آؤ پئی اے تصویر نوں میں کی کرنا ہے؟ کمال جناب، کمال۔ کہ ولایت راز صاحب لکھدا ہے کہ اے ٹھیک ہے تیریاں وطناں تے تیرے جہی پہچان تاں نہیں ہے۔ جیو۔ او رب جاندا ہی تیری ذات اگوں ہوئے نافرمان تاں نہیں ہے۔ واہ واہ۔ اور تیرے وانگوں تخت سکندری دے بے شک سلطان تاں نہیں ہے، بھاویں راز غریب جہان توں ہے، کم ظرف انسان تاں نہیں ہے۔ ولایت راز دا دوہڑا، کہندے نیں کہ ہتھ ویکھ نجومیاں دس مینوں، کیہڑی تار نصیب اچ کوئی نہیں، کیہڑا دینہہ کوئی نہیں میری قسمت وچ، کیہڑا وار نصیب اچ کوئی نہیں۔ تے اوس آکھیا دسنا ہاں راز تینوں، او کی یار نصیب اچ کوئی نہیں، باقی ہر شے ہے تیری قسمت وچ، اوندا پیار نصیب اچ کوئی نہیں۔ غلام محمد درد صاحب لکھدا ہے کہ اسیں او بندے نہیں جیہڑے سجن بنا کے وت مکر زبان توں ونجیے۔ جیو، واہ واہ۔ سانوں گٹی اے جدن لٹیون دی، کیوں ڈر نقصان توں ونجیے۔ تے بھائیوال دے ویکھ کے میلے کپڑے، کیویں بھل پہچان توں ونجیے، ہووے سجناں واسطے نیت ملوٹی، لگے درد جہان توں ونجیے۔ مہر غلام محمد درد لکھدا ہے کہ میرے نال خدا دی قدرت دا انمول خزانہ ٹردا ہے۔ میرے پیار دی بکل اچ مخلص بن کے پل پل میخانہ ٹردا ہے۔ اور